السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وغادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا
فخر انسانیت، محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے. میرے پیارے پیارے بھائیو، محترم ساتھیو، بزرگو، جتوں تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل صد احترام ماؤں معززات، بہنوں، عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اج دا اے تبلیغی خطبہ جمعۃ المبارک جو اصلاحی نقطہ نظر نال صحیح عقائد قرآن و سنت دی روشنی دے اندر سبق پڑھیا پڑھایا جاندا ہے اس خطبے دے اندر، اللہ سونا سانو صحیح مانیا دے اندر سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. پیارے بھائیو، گزشتہ خطبہ جمعۃ المبارک جس طریقے نال اعلان ہویا کہ اج دے خطبے واسطے اللہ دی توفیق نال شان علی رضی اللہ تعالی عنہ بیان ہوئے گا، کیوں جو اہل بیت پچھلے جمعے دے اندر عظمت اہل بیت، شان اہل بیت دے عنوان نال سیرہ حاصل بحث ہوئی، اللہ دے فضل نال اور اللہ دی توفیق دے نال قرآن و سنت دے دلائل اور پھر امبار لا چھڑے، اللہ دی توفیق نال اللہ نے مینوں توفیق دتی اور میرے اللہ نے او مضمون بیان کروایا شان اہل بیت. ایتھوں نہ قصے نہ کہانیاں، نہ کسی حضرت صاحب دیاں باتاں، نہ کسی پیر اور مرید دیاں باتاں، ایتھے پیراں دے پیر اور نبیاں دے جن و انس و ملائک دے امام دی بات ہوئے گی، عرش والے رحمان دی بات ہوئے گی. اللہ دے فضل نال توجہ فرمانا، اللہ اکبر. اے او سٹیج جتھے ولی ولی اے، کیوں جی دساں گا میں اج اللہ دی توفیق نال، ولی ولی اے اور علی علی سبحان اللہ، علی ولی نبی نبی، کیوں جی علی علی ولی، علی داماد نبی، علی جنتی، اور پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نبی نے، اور ختم الرسل کہ آپ دے بعد کوئی نبی نہیں آئے گا. اللہ اکبر، اللہ اللہ. میرے پیارے بھائی، حضرت علی دی شان اے نہیں کہ سیدنا حضرت علی نو خدا سمجھ لیا جائے، اللہ دیاں صفتاں سیدنا حضرت علی وچ سمجھ پا دیتیاں جان، نان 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 نا. حضرت علی دی شان اس نو شان سمجھ دے تے انہاں دی گستاخی ہے. ایک بندے چو مقام نہیں انہوں مقام دے دینا، او مقام عرش والے رحمان دا ہے، اور اللہ دے کسے نبی نو وی نہیں، نبی دے امتی نو او مقام دے دینا کتنا بڑا ظلم ہے، کتنی بڑی گستاخی ہے، کتنی بڑی زیادتی ہے. اس واسطے میرے پیارے بھائیو، توجہ نال سنیا جے، انشاءاللہ ایمان تازہ ہو جان گے. اللہ اکبر، اللہ اللہ. میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد، زور نال زور نال پورے مجمع جواز آوے، صلی اللہ ہو، ماشاءاللہ ماشاءاللہ. تہاڈے ساریاں نالوں جناب ساڈے پٹی صاحب نے نا کلے ہی، اللہ دے فضل نال اکرام پٹی صاحب کلے ہی ودھ نے، انہاں دی آواز سارے مجمع دے تے حوی ہوندی ہے، جدوں کیسٹاں پہنچدیاں نے نا پورے جناب دنیا دے اندر انہاں دی آواز پچھانی جاندی ہے وکھری، کے ساریاں دا سردار ہے جی مجمع اندر بلان والا، خطیب دا آواز کروان والا اور کرن والا اکرام پٹی ماشاءاللہ پہلی صف دے اندر بیٹھا ہوندا ہے آ کے وقت تو پہلے. میرے پیارے بھائیو، سونے پیارے محبوب دا نام آیا ہے، حضرت دا جدوں نام آوے تے محبت نال کہنا صلی اللہ علیہ وسلم. ادھر ویکھنا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی نو اللہ کریم نے قرآن پڑھ کر کے، قرآن اندر اعلان کر کے فرمایا ہے، اللہ فرما دے سونیا ان لوگاں نو جا کر کے بیان فرماؤ، جدو وہی مکمل ہو جائے لوگاں نو آکھو، عرش والے نے آکھے ولا تقولوا لمن قتل فی سبیل اللہ اموات، فرمایا نہ آکھو ان لوگاں نو کہ جناب اے مر چکے نے جڑے اللہ دی راہ دے اندر قتل کر دیتے جان، فرمایا او لوگ شہید نے تے زندہ نے،
فرمایا اونا دی زندگی دا ولیکن لا تشعرون، اونا دی زندگی دا شعور نہیں جے رکھ دے، اون جتنی باتاں دا حدیث دے ذریعے وحی دے ذریعے پتا چلے آئے اتنی بات کرو، اس تو علاوہ اپنی مرضی نال اٹکل پچو نہ لگاؤ، او عالم برزخ دی زندگی ہے، ایک ویری فوت ہو جان تو بعد دوبارہ جی اٹھنے تک جنوں پردہ کھیا گئے من ورائیہم برزخ الی یوم یبعثون، فرمایا اید تو بعد پردہ اے ایدے تو بعد، کیدے تو بعد، اے زندگی تو بعد، دنیا والی دنیاوی زندگی تو بعد ایک پردہ اے، دوبارہ جی اٹھنے تک ان عالم برزخ آکھیا گیا، قرآن کے اندر برزخن ہے جی، فرمایا جی جی اس واسطے میں عرض کر رہا سا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ شہید لوگ اللہ دی بارگاہ دے اندر پہنچن گے، کیوں جو شہیداں دیاں روحاں نو جنتی پرندیاں دے پیٹیاں اندر منتقل کر دتا گیا ہے، انہاں دے پیٹاں دے اندر پوٹیاں دے اندر منتقل ہو گئیاں روحاں، اے جناب جنتاں دے اندر چگ دے پھر دے نے، اڈاریاں مار دے پھر دے نے، ایک ہو رویت قرآن پاک دی قیت اندر فرمایا ہے، فرمایا عند ربیہم یرزاقون، اللہ دے کول رزق دتے جاندے نے، جدو اللہ دے دربار اندر پیش ہون گے اللہ فرمائے گا میری راہ اندر کٹ مرنے والے کی چاہیدا ہے، کی چاہیدا ہے بول ذرا، اے کہے گا شہید کہے گا جنت دا لطف تے بزا تے ویکھ چکیا نا عالم برزخ اندر ہی، عالم برزخ دی زندگی اندر ویکھ چکیا ہے، اے کہے گا ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل، اللہ پھر زندیاں کرے، احیا مجھے زندہ کرے دا مانا ہے، اللہ مینو پھر زندیاں کرے پھر میں تیری اندر راہ اندر کٹ مراں، اللہ پھر زندیاں کرے پھر میں تیری راہ اندر جان در نظرانہ پیش کر دیواں، اللہ پھر زندیاں کرے تیری راہ دے اندر کٹ مراں، اللہ جو مزہ تیری راہ اندر گردن کٹانے دے اندر ہے اوتھے تیری جنت وچ وی نظر نہیں آ رہا، اللہ اکبر، اللہ کہن گے نا سید و شہدا شہدا حضرت حمزہ رضی اللہ تعالی بدر دے شہدا احد دے شہدا، آکھن گے نا اللہ دی حضور ہن او دے شہیداں دی واری آئی ہے، کہن گے ادا ترجمہ کیتا ہے اللہ والے نے، اللہ اکبر، ایویں اللہ والے دا ایویں صرف ذکر آ گیا، میں تے اللہ والا ہے نہیں، میں جوڑ ہی جوڑ دا پیاسا ایویں جوڑ جوڑ گیا، حالانکہ میں شاعر نہیں تے کدی جوڑ جوڑ جان تے کردا شعر، میں آکھیا ربا بھیج دے دنیا میں پھر احد کا میدان ہو، ربا بھیج دے دنیا میں پھر ہنی احد کا میدان ہو، تیری راہ میں مرنے کا، اتھے میں جملے جوڑ دیا میں آکھا میرا علامہ احسان بھی کہے گا نا کہ ربا بھیج دے دنیا میں پھر کلا لچمن ہو، ربا بھیج دے دنیا میں پھر کلا لچمن ہو، بس دین محمد پہ پھر جان نکل جائے، ربا بھیج دے دنیا میں پھر عود کا میدان ہو، تیری اللہ بھیج دے دنیا میں پھر عود کا میدان ہو، پھر دین محمد پہ بس جان نکل جائے، تیری راہ میں مرنے کا ایک لطف نرالا ہے، شہادت کا مزہ مولا جنت سے بھی آلہ ہے،
یہ شہیداں دا بہت زیادہ مقام ہے، حضرت علی شہید علی، حضرت علی غازی علی، حضرت علی داماد نبی، حضرت علی رب دا ولی، حضرت علی جنتی علی رضی اللہ ہو، حیدر کرار علی رضی اللہ تعالی، حضرت علی جرار علی، حضرت علی رضی اللہ تعالی، صاحب ذوالفقار علی رضی اللہ تعالی، سیدنا علی فاتح خیبر علی رضی اللہ تعالی. توجہ فرمانا، میرے تاریخ الخلفاء دے اندر لکھے آئے میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت علی فرماتے ہیں عن علی رضی اللہ تعالی قال دعانی رسول اللہ، حضرت علی رضی اللہ تعالی آپ بیان کردے نے، روایت بھی حضرت علی کولو کہندے نے، قال قالا تو مراد، پہلے قالا تو مراد حضرت علی کہہ رہے نے، حضرت علی فرما رہے نے، دعانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بلایا مینوں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے، حضرت نے مینوں طلب فرمایا، مینوں بلایا، آپ نے فرمایا فقال یا علی، آپ نے فرمایا اے علی، یا حرف ندائے، یا حرف دے اندر عظمت عزت اے دی، ایسی بات جناب، ایسی فاخرہ کوئی بات نہیں، یا تے عربی اندر اے نو کہندے نے، اے علی، حضرت دے نبی نو صحابہ کہندے یا رسول اللہ، آپ نے کسے صحابی نو بلانا ہوندا سی یا کہہ کے، یا صدیق، یا علی، یا عمر، ہیں جی تعال، یا عمر، عمر ادھر آ جی، حضرت علی اپنی بات بیان کردے نے، کہندے اللہ دے پیارے محبوب نبی نے مینوں بلایا، بلا کر کے فرمایا ان فی کا مثلا من عیسی، فرمایا علی تیری مثال میرے اندر انج ہے کہ جویں حضرت عیسیٰ علیہ السلام دی مثال، اللہ اکبر، میری امت اندر ان جو جویں حضرت عیسیٰ علیہ السلام دی مثال سی، یہ کیڑی مثال سی؟ حضرت عیسیٰ دی مثل، انہاں دی مثال طرح، فرمایا یہودیاں نے حضرت عیسیٰ علیہ السلام دی دشمنی دی اندر جناب اتنا زیادہ بدھ گئے، دشمنی دے اندر اتنا زیادہ آگے نکل گئے، حتی بغتو امہ، حتی کہ حضرت عیسیٰ علیہ السلام دی امی تے بہتان لا چھڑیا یہودیاں نے، ہیں جی یہودیاں نے حضرت عیسیٰ علیہ السلام دی مخالفت دے اندر اتنا بدھ گئے، ہاں جی دشمنی دے اندر اتنا زیادہ بڑھ گئے، یہودی لوگ حضرت عیسیٰ علیہ السلام دی مخالفت دے اندر، دشمنی دے اندر، حتی بہتو امہ، حتی کہ بہتان لا چھڑیا اونا دی والدہ ماجدہ تے، حضرت مریم تے بھی بہتان لا دیتا، اور نصارہ نے جڑے، یعنی یہ مثال سمجھا جدرہ، جڑے نصارہ نے یعنی عیسائی نے محبت دے اندر انہاں لوگاں نے اتنا زیادہ غلو کیتا، محبت دے اندر آ کے اتنا بڑھ گئے کہ حضرت عیسیٰ نو ابن اللہ آکھ چھڈیا، ابن اللہ کہتا، اللہ دا بیٹا ہی کہہ دیتا، اللہ اکبر، حضرت مریم نو اللہ دی بیوی کہہ چھڑے، استغفر اللہ معاذ اللہ، اتنے غلو دے اندر ود گئے، یعنی دوویں
اے مثال دینے دی دینے دا مقصد ایک ہے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نال دشمنی کرنے والے جنہاں نے حضرت عیسیٰ علیہ السلام نو گالیاں دین تو وی جڑے باز نہ آئے انہاں دی ماں تک بہتان لا چھڑیا الزام لا چھڑیا ہے اور فرمایا او وی لوگ جہنم اندر جان گے اور جڑے عیسائی نے جنہاں نے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا کہہ چھڑیا او وی لوگ جہنم اندر جان گے اس طرح میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جو بات ارشاد فرمائی ہے حضرت علی رضی اللہ تعالی نے فرمایا اللہ دے پیارے نبی دی پیشی گوئی دے مطابق میرے بارے دے اندر دو گروہ ہلاک ہو جان گے جو حضرت عیسیٰ دی مثال نبی سونے نے دتی ہے آپ نے فرمایا علی تو میری امت وچ انجے جویں حضرت عیسیٰ سن یعنی حضرت عیسیٰ دے نال مخالفت کرنے والا گروہ بھی جہنم اندر گیا انہاں دی محبت اندر غلو کرنے والا ابن اللہ کہن والا بھی جہنم اندر گیا حضرت علی اس حدیث دی آپ تشریف فرما دے نے وضاحت بھی آپ ہی فرما دے نے کیوں جی حضرت علی دی گل سچی ہے نا انہاں دی شرح بھی سچی انہاں دا وضاحت کرنا بھی سچا کیوں جو پیارے نبی کو یہ بات حضرت علی نے سنی ہے اس بارے اندر وضاحت بھی حضرت علی چنگی طرح کر سکتے وضاحت بھی حضرت علی کر سکتے نے حدیث دی وضاحت جو صحابی کر سکتا ہے پوری کائنات دا کوئی دوسرا فرد وہ وضاحت کر سکتا کیوں جو پیارے نبی دی زندگی دے اندر انہوں نے باتاں سنیاں اپنے عمل تے لیا دیاں اسی لوگ سننے آ مولوی سنانے آ تے سننے والے تسی سن دے ہو عمل ساڈے چ کوئی نہیں کرتا وہ تے لوگ انج سن ادھر سونے نبی دا فرمان ہونٹاں چ جملے نکلتے سن جملہ بعد چ پورا ہوندا سی صحابہ عمل پہلے کر چکے ہوندے سن سبحان اللہ سبحان اللہ او سن مسلمان جنہ دے بارے اندر کتے اترے رب دا قرآن اور انہ دا بیان کیتا اے ایمان کنے عرش والے رحمان سبحان اللہ جی میرے پیارے بھائی اللہ اکبر میں عرض کر رہا سا سیدنا حضرت علی رضی اللہ تعالی فرما دے میرے بارے دے اندر دو گروہ ہلاک ہو جان گے ایک وہ گروہ جنہوں نے محبت دے اندر غلو کیتا ہے دوسرا گروہ ہو گئے کہ جنہوں نے حضرت علی دی گستاخی کیتی ہے یعنی محبت اندر غلو کرنے والیاں رافضی بولیا جاتا ہے حضرت علی دی شان اندر گستاخی کرن والیاں نو خارجی بولیا جاتا ہے سمجھا جے ہم جناب ہاں جی غلو کرن والے محبت اندر انہوں نے حضرت علی نو کی آکھیا ہے مشکل کشات حاجت روا ماک چھڑیا ہے یعنی رب بھی بنا لیا اللہ دیا صفتاں حضرت علی چ با چھڑیاں محبت اندر غلو کرن والے جہنم اندر گئے وہ ایسے مشرک ہوئے ایسا شرک انہوں نے کیتا کہ اللہ دی ذات اور صفات دے نال حضرت علی نو شریک کر چھڑیا یہ تو ماڑی جی گل نا جڑی لوکاں اندر مشہور ہے حتیٰ کہ امام دے بارے اندر جڑے امامیہ گروپ اہل تشیدا اور جی روافظ دا رافضیاں نے اتوں تک جسارت کر دیتی کہ جبریل نو اللہ نے بھیجا سی کہ علی دے اتے وہی لے کے جا اور آخر الزمان پیغمبر یعنی ختم رسول بنانا ہے تے علی نو بنانا ہے جبریل اگے بھول کے نبی تے محمد صلی اللہ علیہ وسلم تے آ گیا ہاں جی غلطی لگ گئی مغالتا لگ گیا اصل اندر حضرت علی ہی ہاں جی اے نبی دے درجے تے پھر نبی دے درجے تے بھی نہیں حضرت علی دے بارے اندر امامہ دے بارے دے اندر اے عقیدہ جے جاؤ کتاباں پڑھ کر کے ویکھو میرے کول کتاباں موجود نے اور اپنی اکھاں دے نال روایات پڑھ کر کے بیان کرنے ہیں میرا اے موجود نہیں میں اس پاسے جاندا نہیں لیکن بس اوقات گل دسنی پیندی ہے ایتھوں تک عقیدہ ہے کہ رب بھول سکدا ہے تے امام نہیں بھول سکدا ہاں جی یعنی رب تو بھی بڑا حضرت علی ہو گیا امام جڑے امام انہاں دے نزدیک امام نے اسی کہنے ہاں جی امام کہنا مصلے دے امام تے پھر امام ابو بکر بھی آکھ امام عمر بھی آکھ امام عثمان بھی آکھ پھر امام علی بھی کہے تے امام حسن بھی کہے تے امام حسین بھی کہے تے جی ابو بکر نو سیدنا ابو بکر کہنا تے ادھر بھی سیدنا علی آکھے گا سیدنا حسن کہے گا سیدنا حضرت حسین کہے گا
پھر گل بنے گی، ورنہ انہاں دا تو ہاں جی جانی تین شعور ہی نہیں، لیکن انہاں دی اشاعت انہاں دی کر رہے ہیں جڑے امامیہ عقیدے والے، جنہاں دا عقیدہ ہے کہ اے جڑا زمین و آسمان دا نظام ہے اے امام دیاں دو انگلیاں دے درمیان ہوندا، یعنی او دیاں دو انگلیاں دے درمیان چلدا پیا ہے، ہاں جی انج کرے تے انج کرے مرضی والا ہوندا ہے، تے مرضی والا ہوندا ہے امام تے پھر خلافت کیوں نہ لئی، ہاں جی پہلا خلافت دا نمبر کیوں نہ لیا، ہاں جی مرضی والا ہوندا ہے تے پھر اے دا مطلب ہے کہ آپے کیا عبد الرحمان ابن ملجم نو آخر تے بات آئے گی، آپے کیا کہ میرے ہاں جی دماغ دے اندر چھرا مار اور دماغ تک سرایت کر جاوے، جدو شہید ہوئے نے حضرت علی رضی اللہ تعالی عنہ، جی سب کو جی کر سکدے نے سارا ہی انہاں دا اختیار ہوندا ہے، تے پھر اے معاملہ کی ہویا، پھر اپنے آپ ہی چھرے مروائی جاندے، استغفر اللہ معاذ اللہ، یار کس کے ہو جی عقیدہ ہے، تے نہ بندہ کوئی کافر تو کافر دا عقیدہ بھی سونے ایسا نہیں ہو سکدا، ہاں جی جے ہو جائے ان لوگاں نے عقیدے اندر تباہی بچا چھڈی کہ ویکھو حضرت علی دی تھوڑی شان ہے کہ حضرت علی صاحب ذوالفقار ہے، حضرت علی فاتح خیبر ہے، حضرت علی بڑے بہادر علی نے، اگے سنو گے چل کر کے، حضرت علی داماد نبی نے، حضرت علی رب دے ولی نے، حضرت علی جنتی نے، اے تھوڑا شان تیرے نا ہے شان علی ہے، اور رب بنانا کوئی شان علی ہے، حضرت علی دی شان ہے کہ حضرت علی نو رب سمجھ لیا جائے، یا اللہ دیاں صفتاں حضرت علی چ پا دیتیاں جان، نہ میرے پیارے ویر غلط بات ہے، اسی تے نہ رافضیاں طرح حضرت علی نو مشکل کشا سمجھ رہے ہاں، حضرت علی نو نہ اسی رافضیاں طرح حاجت روا سمجھنے ہاں، ہاں جی بلکہ سیدھا سادہ مسلمان، نبی دا صحابی، نبی دا داماد، نبی دا امتی اور جنتی، رب دا ولی، کیوں جی حضرت علی فاتح خیبر ہے، ساریاں شاناں بہادر علی، حضرت علی رضی اللہ تعالی سیدنا علی دے بہت مقام نے، بڑے فضائل نے جڑے میرے نبی دی زبان چ نکلے ہوئے، جیڑی فضیلت حضرت علی نو رب تے قرآن نے دتی ہے، کیا او کام ہے، وہ تھوڑی او بڑی عظمت ہے، سبحان اللہ جی میرے ویر، اور نہ سی خارجیاں، خارجی حضرت علی رضی اللہ تعالی نو معاذ اللہ جہنمی سمجھدے نے، حضرت علی نو سادہ خارجیاں نال، حضرت علی دی مخالفت کرنے والیاں نال، سیدنا حضرت علی دے دشمنہ نال سادہ کوئی تعلق نہیں، وہ خارجیاں دا کام میں، نہ اسی رافضیاں نہ اسی خارجیاں، سادہ مسلک اہل سنت والجماعت دا جو جمہور علماء دے نزدیک، اہل سنت امام ابن تیمیہ، علامہ ابن حزم، بڑے بڑے ائمہ محدثین، امام بخاری رحمت اللہ علیہ گزرے، میرے بڑے بڑے محدث اور فقی گزرے نے، سادہ مسلک اس اہل سنت جیسا ہے، حضرت علی نو نہ تے شیعہ طرح خدا دا درجہ دیندے نے، نہ رافضیاں چاہے ہاں جی رافضیاں طرح خدا دا درجہ دیندے نے، نہ خارجیاں طرح حضرت علی دی مخالفت کردے نے، سادا عقیدہ بین بین عقیدہ ہے جڑا تمام صحابہ دا، تمام اکابر امت دا، اکابر محدثین اعظم دا، جو فقہا دا عقیدہ ہے، اہل سنت والجماعت جمہور علماء دا عقیدہ ہے سادا، الحمدللہ اوہی عقیدہ ہے، ایہو جی عقیدے والے انشاءاللہ ہاں جی اوناں دے نال جنت جان کے جڑے انج شان بیان کردے نے، اللہ دے فضل نال انشاءاللہ، ہن گل سمجھ آ گئی، کوئی رکاوٹ تے نہیں، ایک حدیث سنائی حضرت علی دی زبانی جو پیارے نبی دا ارشاد ہے، او دی تفسیر تے وضاحت بھی حضرت علی نے کر چھڑی رضی اللہ تعالی عنہ، جی جی ہن آگی واری سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے ایمان دی، سیدنا علی رضی اللہ تعالی عنہ، رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے نے تے ابو طالب دے گھر اندر، یعنی ابو طالب دے بیٹے سیدنا علی رضی اللہ تعالی عنہ جدوں پیدا ہوئے نے، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے رہے کہ مشفق چچا بڑیاں محبتاں کرنے والا، ایک کثیر العیال ہے، یعنی زیادہ گھر دے افراد نے، اپنے چچے دا بوجھ ہلکا کرن واسطے میرے نبی نے اپنے چچا داد بھائی حضرت علی نو اپنی کفالت اندر لے لیا، اور تربیت بھی میرے نبی نے حضرت علی دی آپ فرمائی، جدو حضرت علی دی ولادت ہوئی ہے نا، پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک کا اس ویلے 30 سال سی، 30 سال دے پیارے محبوب پیغمبر اللہ دے پیارے نبی دی شادی ہو چکی سی سیدہ خدیجہ الکبریٰ نال، تے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے جدو 40 سال دے آپ ہوئے نے،
تے اعلان نبوت فرمایا ہے. حضرت علی دی عمر اس ویلے کتنی ہو گئی؟ ہیں جی 10 سال. کتنی ہو گئی؟ سیدنا علی دی عمر 10 سال. تھوڑی جی بات سمجھو گی نا، ایویں نہیں بیان کری جاواں تو سنی جاؤ سر ماری جاؤ. نانا کوئی بات ہاں جی پلے بھی پینی چاہی دی ہے، گل سمجھ آنی چاہی دی ہے. اس واسطے میرے ویر میں بات عرض کرنا، سیدنا علی رضی اللہ تعالی 10 سال دے ہوئے پیارے نبی نے اعلان نبوت فرمایا ہے نا، ان سب تو پہلے بچیاں وچو کلمہ پڑیا حضرت علی نے رضی اللہ. کڈی وڈی شان ہے کہ سارے جہان دے بچے ہے جی انہاں سارے چو چھوٹی عمر دے بچیاں چو، 10 سال دا بچہ ہی ہوندا ہے نا، 10 سال دے بچیاں چو کلمہ سب تو پہلے کنے پڑھیا بولو؟ السابقون الاولون، حضرت علی نے رضی اللہ تعالی عنہ. کلمہ پڑھن تو بعد اپنے ابے کول گئے، ابو طالب نو دسیا ابو جان میں اپنے ویر محمد دا کلمہ پڑھ لیا، سونے نے اعلان نبوت فرمایا. آہا سبحان اللہ. تے ابو طالب کہندا ہے پتر یا تے کلمہ پڑھنا نہیں سی تے جے ہن پڑھ لیا تے پیچھے ہٹنے والی گل ہاں او بندے تڑے دوگلی پالیسی انہاں چ نہیں سی. کیوں جی؟ سنیا نا ایک جمعے چ کہ ابو جہل جدو ساہ آ جا رہا ہے تے حضرت عبداللہ بن مسعود چھوٹے جے قد والے چڑھ کے نا چھاتی دے اتے بہ گئے، گوڈا رکھیا نا چھاتی تے بہ گئے. کہندا تو کون؟ کہندے نے میں عبداللہ ابن مسعود. کہندا او تو ساڈا غلام ہو کے بکریاں دا چروایا ہو کے بڑی اونچی جگہ تے چڑھ گیا. کہندا کرن کی لگا ہے؟ کہندا تیری تون لان لگا. معوذ معاذ آ گئے، کہندے نے ایدی تون کٹنی ہے جڑ. ہاں جی وہ کہندا ہے آپ ہی کہندا ہے، کہندا جی تون تے لان لگے ہو پر ایک میری گل مان لو، آخری گزارش وہ یہ ہے کہ جڑوں کر کے کٹیا جی تاکہ پتا چلے گردنا چ گردن پئی ہوئی ہے تے کسے سردار دی. لو مرن تو بعد بھی انہاں دی آکڑ ختم، ایڈے آکڑ خان لوگ سن. ہاں ہاں دوگلی پلیسی منافقت ہے یہ نہیں سی، یا تے نبی دے مخالفت سن مخالف سن تے یا حامی سن. اللہ اکبر. اللہ جی ویکھو کیسی گل کیتی، کہندے نے یا تے کلمہ پڑھنا نہیں سی تے پڑھ لیا تے ہن دوگلی پالیسی بس ہن پیچھے نہ ہٹی، پیچھے ہٹن والی بات نہیں ہے. اللہ اکبر. اللہ اللہ. ہن میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ہجرت دا وقت آیا ہے نا، ہجرت دے موقع تے یعنی پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دا بڑا ہی کٹھان بڑا ہی دشوار یہ مرحلہ سی نا. اندر حضرت ابو بکر صدیق دا حضرت علی دا کردار ویکھ دیا چلا جانا. مشرکین نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے گھر دا محاصرہ کر لیا ہے، حضرت علی رضی اللہ تعالی اتھے موجود نے تے عرض کی کر دے نے کہ میرے اللہ دے پیارے محبوب لوگ آ گئے، مشرکین آ گئے نے، ہم محاصرہ کر لیا ہے. اللہ دے نبی دی طرف آواز آئی، علی ایتے لوگ ہن آئے نے بچان والا پہلے موجود ہے. بچان والا تے تھے موجود ہے. جی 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 میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، علی تیری ڈیوٹی یہ گئے کہ لوگاں دیاں انہاں کافراں دیاں امانتاں میرے کول نے، انہاں دیاں امانتاں واپس کر کے مدینے چلے آنا. میرے بستر تے سو جا، بستر میرے تے سو جا، تے مدینے نا دی لوگاں دیاں امانتاں دے کے پہنچا کے جدیاں جی دیاں امانتاں نے سارا کچھ لکھت پڑھت موجود ہے، انہاں دے سپرد کر کے مدینے. واہ واہ سونے محبوب پیغمبر دا کتنا پیارا کردار ہے. اسی اپنے پرا دی مسلمان بھائی دی چیز جڑی قبضے چ کر لوے بطور امانت ہے، لیکن کہندا ہے میرے نال رجسٹرڈ ہو چکی ہے، او کی لگدا ہے میری چیز میرے کول کوئی چیز مل جاوے؟ کیوں جی
لبی شاہ خدا دی نہ تیلے نہ پا دی لے استغفر اللہ کون اے مسلمانہ دا کام ساڑا اے مسلمانہ نے ہو جی باتاں جاری حجاد کی تیاں ہوئی ہیں ہو جی فارغ لے بہت افسوس دی بات ہے سو ایسا نو اپنے کردار اندر تبدیلی پیدا کرنی چاہی دیئے ان لوگاں دا کردار انہ دی عظمت انہ دی شان تاں بنی ہے کہ انہ دا اندر صحیح سی انہ دا باہر بھی صحیح سی ظاہر تے باطن اے بندے ایک جیسے سن ادھر ویکھنا حضرت علی نو میرے نبی نے فرمایا علی میرے بستر تے لیٹ جا انہاں لوگاں دیاں امانتاں واپس کر کے ویکھو میرے نبی دے جان دے ویری بنے پے نے لیکن امانتاں ابو جان کول نہیں رکھ دے سونے محمد کول رکھ دے کافر نے کافر کلمہ نہیں پڑھیا تے امانتاں کدے کول رکھ دے نے لو مارن تے تلے ہوئے نے محاصرہ کیتا ہویا ہے ہاں جی امانتاں رکھیاں ہوئیاں نے جنوں مار دے پن جنوں مارن واسطے تیار نے اللہ اکبر سیدنا علی رضی اللہ تعالی ایویں چادر لئی اتے چادر لے کے لمبی تان کے گری نیند سو گئے اللہ اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی میرے نبی دے نال نے وارے ہرا دی اندر اللہ دے نبی سو گئے تے حضرت ابو بکر نو نیند نہ آئی علی کیوں سو گئے صدیق نو نیند کیوں نہ آئی دو کردار سمجھا جی ذرا حضرت علی نوی نبی سونے دی بات تے اتنا یقین لوگ پوچھ دے نے سویرے جدو علی اٹھے نے اے جناب بار محاصرہ کیتے ہوئے ہن رات نو لوگ آ کرے نے ابو جہل کی محاصرہ لایا ہویا اے ایویں دیوار پلان کے چھوٹیاں دیواراں اندر جا کر کے انہاں دا محمد صلی اللہ علیہ وسلم دا کام تمام کر دئیے ابو جہل نے ایک تاریخی جملہ بولیا سی کہندے میں تاریخ اندر کتا کہلانا پسند نہیں کردا انسان کہلانا پسند کرانگا اے دیواراں پھلانگنا انساناں دا کم نہیں کتیاں دا کم ہے اللہ اکبر اللہ باہر ہی کھڑے رہے ساری رات اللہ دے نبی نکل گئے انہاں نوں پتہ ہی نہ لگیا اکھاں چرس کر کے رہ گئیاں اکھاں چوں دے آ گئیاں انہاں دیاں ایویں مٹی سٹی ہے اللہ نے انہاں دیاں اکھاں چ پچا دتی سبحان اللہ جتنا محاصرہ کیتے ہوئے ویکھو کوئی ادھر سن کوئی ادھر سن ادھر سن اللہ فرمایا سونیا مٹی سٹ ذرا تے پھر سارے انے ہو گئے دسیا کچھ بھی نہیں تے اللہ نے نال ہی فرماتا ما رمیتا اد رمیتا ولکن اللہ رما سونیا اے جڑا جڑیاں کنکریاں سٹیاں نے نا مٹھی مٹی دی اے تسی نہیں سٹی میں رب نے سٹی ہے رب نے پھینکی ہے لوگاں دا عقیدہ خراب نہ ہو جاوے یعنی اللہ تعالیٰ نے انہاں دی اکھاں چ پہنچائی ہے سنیا تہانوں تے حکم دیتا ہے انج کر دیو آپ نے انج کیتا تے کتھے لوگ ہیں ہن مٹی کو سٹے نہ ایک پاسے ہے ہوا ادھر دی ہوئے تے ادھر ہی جانی کیوں جی وہ جدھر دی مرضی ہوا سی لیکن اللہ نے انہاں دی اکھاں تک پہنچا چھڈی وہ انے ہو گیا دسیا ہی کچھ نہیں تے سویرے اٹھے حضرت علی بسترے چ اٹھے کہندے نے او ہو لو جی نکل گئے ساڈے کولو محمد صلی اللہ علیہ وسلم او تے بچ کے نکل گئے چلو تلاش کرو حضرت علی اٹھے نے بسترے تو او فوراً نکلے دوڑے غاراں تے پھر دے رہے اللہ اکبر حضرت علی نو کسے نے پوچھیا علی تینوں نیند کیوں آ گئی ایڈی گہری نیند علی کدی ستا نہیں علی تو تے تا رات ڈلدی سی تا جدا ویلا ہوندا نہیں سی پہلو ہی اٹھ کے مسلے تے کھڑے ہو جاندے سو اوتھے زاو زاریاں کردے سو اج بڑی لمبی نیند ستے ہو بڑی گہری نیند ستے ہو حضرت علی فرما دے نے پیارے نبی دے ہوٹا چو نکلے ہوئے الفاظ مینو پتا ہے آپ پہ نہیں نکل دے میرے نبی ہوٹ ہلان دے ہی ادو نے جدو عرش والا اجازت دے وے میرے نبی بول دے ہی ادو نے ہوٹ کھول دے ہی ادو نے جدو عرش والے دی کال مل جائے اللہ بلائے تے میرے نبی مول دے بول دے نے حضور مرضی نال نہیں بول دے مینو پتا سی ہے زبان مصطفیٰ دیئے ایک کلام عرش والے الہ دا ہے اللہ نے نبی نو آکھیا کہ علی نو آکھو سو جائے امانتاں واپس کر کے واپس چلا جائے علی کہندے نے اس جملے تو پہلے میں نو ایک سانس دا بھی اعتبار نہیں سی اگلا سانس پتہ نہیں آنا ہے کہ نہیں آنا پیارے نبی دی زبان چو لفظ نکلے میں نو یقین ہو گیا مدینے پہنچے تک میں نو موت نہیں آئے گی بس یقین دی وجہ کر کے نیند گہری آ گئی
اللہ مینو کچھ کہہ سکدا ہی نہیں، مینو کو مار سکدا ہی نہیں، سونے آکھیا مدینے آ جانا، امانتاں واپس کر کے۔ اللہ اکبر، صدیق تینو نیند کیوں نہ آئی، صدیق تینو نیند کیوں نہ آئی؟ صدیق دے وی جذبات ویکھو، صدیق کہندے نے میرے کولے امانت بڑی قیمتی سی۔ اللہ اکبر، ایتھے 10-20 لاکھ کسے کار پیا ہوئے، ساری رات گنا نال پہ رہے، کیوں جی؟ کوئی بندہ سوندا نہیں گیا، کیوں جی؟ اللہ، اے سارے جہان، آسمان، زمینہ، سارے طبق، 14 طبق کی او جہان جنہاں نوں اسیں جان دے نہیں، سارے جہان لل جان، اس قیمتی امانت محمد دا مقابلہ نہیں کر سکدے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ لوکاں دیاں امانتاں سن، نبی دی زبان چو نکلے ہوئے جملے سنے تے بڑی گہری نیند سو گئے۔ صدیق نو نیند اس واسطے نہ آئی، صدیق کولے امانت بڑی قیمتی سی، صدیق نو فکر سی اس قیمتی امانت نو نقصان نہ پہنچ جائے۔ اللہ، اللہ اکبر، اللہ۔ جی میرے پیارے بھائی، غور کرنا، اللہ اکبر، اللہ اللہ۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ، رضی اللہ تعالی عنہ، جناب ادھر ویکھنا، اللہ اکبر، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا، میرے نبی دا جناب، سارے دا سارا مسئلہ، اے معاملہ ختم کرن واسطے ابو جہل نے چڑھائی کر دتی ہے کہ جناب مدینے اندر انہاں دی قوت نو جناب منظم نہیں ہو دینا، اور غزوہ بدر دا مارکہ آ گیا ہے۔ میرے نبی نے صحابہ نال مشورہ کیتا، میرے نبی نے فرمایا اندر وڑ کے لڑنا یہ تے مرداں دا کام نہیں، آ میدان اندر نکلیے، انہاں دا راہ روک لیے، رستے اندر جا کے لڑیے، کفر اسلام دا کو باطل دا اے مارکہ، فیصلہ کن مارکہ سی نا۔ اللہ کریم نے ان بدریاں دے بارے اندر فرمایا ہے نا کہ اے معلوم آشیتم ہنی قد غفرت لكم وبدلت سيئاتكم حسنات۔ واہ، اللہ نے فرمایا بدر والے ہو، اے معلوم آشیتم، اے معلوم، اے معلوم آشیتم، جو دل کردہ کرو، شیتم جو تم چاہتے ہو، تو اڈا جو جی کردہ، جو تو اڈا جی کردہ کرو، قد غفرت لکم، اللہ نے تو انو معاف کر چھڑے، جو دل چاہے پوری زندگی کرو، اللہ نے تو انو، تے پھر او جو دل چاہے کر دے رہے، نا نا نا، اللہ نو پتا سی انہ دے دلان دا، اللہ امتحان لے چکے آسی، اولائک نم تحن اللہ قلوبہم لتقوی، انہ دے دلان دا امتحان لے چکے آسی، اللہ نو پتا سی انہ نے اوہو ہی کرنا ہے جو میں اللہ کہاں گا، میرا محبوب کہے گا، ہاں ایمینی۔ لیکن شان کتنی عظمت ہے، کتنی زیادہ بلند شان ہے، کتنی اچھی عظمت والی، اے اللہ اکبر، اللہ اللہ، اے اتنا زیادہ اینا دا مقام، اتنا زیادہ شان کہ عرش والا کوے بدر والے ہو، اے معلوم آشیتم، جو دل چاندہ ہے کرو، قد غفرت لکم، آج میں تو انہوں معاف کر چھڑے آئے۔ نال فرمایا انہا راضی ہویا تردیتے بدر والے ہو، فرمایا ہوا، فرمایا ہوا، بدلت سجیاتکم حسنات، اللہ نے تہاڈیاں برائیاں نو نیکیاں چ بدل چھوڑیا، بدلتکم، اللہ فرما دینے، وبدلت سجیاتکم، تمہاری برائیوں کو بدل دیا، حسنات نیکیوں میں، گناہ میں نیکیاں بنا دیتے، واہ واہ، اجے تک بھی کئی لوگ معاف نہیں کر دے، اللہ نے تے معاف کر دیتا، اللہ نے انہاں دے گناہاں نوں وی نیکیاں بنا دیتا، رب نہ مرضیاں والا، اللہ نوں چنگے ہی اتنے لگے، سونے محبوب نال انہاں نے ساتھ ہی اتنا نوایا، اللہ نے آکھیا جاؤ تہانوں معافی بھی ہے، جو دل کردا کرو، تواڈے جڑے گناہ نے نا ہوئے ہون تک، انہاں دیاں وی نیکیاں بن گئیاں تواڈے ناماں، اللہ دی مرضی نا، اللہ نو انج راضی کر، تیرے میرے بھی گناہ نیکیاں بن جان، اللہ نو راضی کرن دی بات ہے نا، انہاں نے راضی کر لیا۔ جی میرے پیارے بھائی، اللہ اکبر، اللہ،
حضرت علی دا مقابلہ ولید بن عتبہ دے نال شیر خدا دا دل دلیرانہ کردار اس طریقے نال جناب حفیظ جلندری نے انج پیش فرمایا ہے کہندے کینے ادھر حمزہ کے ہاتھوں عقبہ فرش خاک پر لیٹا علی سے تھا ادھر تیغ عظما مقتول کا بیٹا یعنی ولید دا مقابلہ حضرت علی نال ہویا نا ولید بن عتبہ ایتھے حفیظ جلندری نے کمال کر چھڈیے فیصل آباد وچ زندگی گزارنے والے حفیظ جلندری کلستان کالونی چ کیا شاعر سی یار اخیر کہندے نے ادھر حمزہ کے ہاتھوں عقبہ فرش خاک پر لیٹا علی سے تھا ادھر تیغ آزما مقتول کا بیٹا علی اس شان سے روک رہے تھے اس کے واروں کو کہ ہوتا تھا تعجب جنوں جوان پر پختہ کاروں کو یکا یک وار خالی دے کے حیدر کو جلا لایا کہ نازک وقت گزرا جا رہا ہے یہ خیال آیا کیا نارا ہمارا بھی تو لے اکبار او کافر سنبھل دیکھ آئی یہ اللہ کی تلوار او کافر صدائے شیر حق سے شائی حیبت قلب دشمن پر سپر اٹھنے نہیں پائی کہ آئی تیغ گردن پر نہ پائی دیکھنے والی نگاہوں نے بھی آگاہی کب اٹھی کب گری کب پھری تیغ ید اللہ کمال ضرب پر حمزہ کے منہ سے مرحبا نکلی حضرت علی ماری تلوار اتنے زور نال کمال ضرب پر حمزہ کے منہ سے مرحبا نکلی صفِ اسلام سے اللہ اکبر کی صدا نکلی حضرت علی رضی اللہ تعالی گل دور نہ نکل جائے سیدنا علی داماد نبی نے داماد ہونا بڑی شان ہے جس داماد دے سسر نبی نے اے داماد بھی شان والا تے سسر بھی شان والا اگلی گل سمجھ ذرا میرے پیارے ویر ہیں جی جناب ادھر داماد علی نے سبحان اللہ جناب حضرت نبی دے داماد حضرت علی نے ادھر میرے نبی داماد نے صدیق دے تے فاروق دے صدیق اور فاروق دے داماد نبی نے نبی دے داماد علی نے یہ رشتے کتنے پیارے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی بیٹی ہے حضرت حفصہ میرے نبی دی زوجہ محترمہ صدیق دی بیٹی سیدہ عائشہ میرے نبی دی زوجہ محترمہ سبحان اللہ سبحان اللہ جی میرے پیارے ویر اے حضرت علی داماد بڑی شان والے اور نبی حضرت علی دے سسر بھی بڑی شان والے اے داماد نبی بڑی شان والا تے نبی دے سسر صدیق تے فاروق بھی بڑی شان والے
اگلی بات سمجھ ذرا اگلی بات سمجھ جی میرے پیارے ویر تیرا داماد ہونا بڑا اعزاز تے مقام ہے حضرت عثمان میرے نبی دے دورے داماد یہ تے اخیر ہو گئی نا عظمت شان دی بلندی ویکھو کوئی ماڑی جی خارجی والی گل ساڈے جاندی ہے بولو بولو خارجی والی گل وی رہی تے رافضیاں والی گل وی اے اہل سنت دا عقیدہ ہے سدھا سدھا عقیدہ اہل سنت دا جڑے اہل سنت سن صرف سنت اہل کلان والے نہیں بلکہ اہل ان لوگاں دا سنت دے مطابق سی میرے پیارے نبی دی جناب محبت دے تے مر مٹنے والے حضور دے کے بول پالنے والے اللہ اکبر اللہ اللہ جی جی فاتح خیبر حضرت علی رضی اللہ تعالی عنہ ویکھو کتنا بڑا شان ہے بخاری شریف دی حدیث ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے سے بھی حضرت سہل بن سعد رضی اللہ تعالی عنہ بیان کر دے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال یوم خیبر ہم اوتی ان هذه الرایت غدا رجلا یفتع اللہ ولا یدی آپ نے بخاری دی روایت سہل بن سعد دے راوی نے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیبر دا قلا فتح نہیں ہو رہا خیبر دا قلا کیوں جی مولانا عبدالرشید مجاہد آبادی ساری غلطی کڈی نا کسی ویلے بھول کے اجے بھی قلعہ کہہ دینے ہیں کیوں جی غلطیاں بندہ ہر ویلے پڑھتا رہندا ہے ہر ویلے سبق سکھتا رہندا ہے اسی اللہ دے فضل نال ہن بھی جدو جائیدا نا لاہور تے درس بخاری ہو رہا ہوندا تے جا کے دوزانوں بیٹھ جائیدا دو دو گھنٹے سبق پڑھ کے آئیدا اللہ اکبر اللہ اللہ میرے شیخ اللہ انہاں دی زندگی چ برکت فرما صحت نال انہاں دی زندگی لمبی عطا فرما کیا بات ہے انہاں نے بڑی ہی غلطیاں کڈیاں ساڈیاں بڑی اصلاح کیتی یعنی قلا خیبر دا قلا فتح نہیں ہو رہا تے اللہ دے نبی نے فرمایا کل میں ایک ہو جے بندے نو جھنڈا عطا فرماواں گا کہ جناب یفتح اللہ علی یدی او دے ہاتھ تے اللہ فتح عطا فرمائے گا اللہ دے نبی نے فرمایا او ایک ہو جا بندہ ہے یحب اللہ و رسولہ او اللہ نال اللہ دے رسول نال محبت کردا ہے و یحب اللہ و رسولہ او دے نال اللہ تے او دا رسول محبت کردے نے او اے ہو جا بندہ ہے جنوں میں چنڈا دیاں گا جے دے ہتے اللہ فتح عطا فرمائے گا خیبر دا قلعہ فتح ہو جائے گا او اے ہو جا بندہ ہے جے دے جیڑا اللہ تے او دے رسول نال بولو محبت کردا ہے اور فرمایا اے ہو جا بندہ ہے کہ جناب و یحبہ او دے نال محبت کردا ہے کون اللہ محبت کرنے والا پہلے آیا ہے اللہ و رسولہ لام تے زبر آئیے ہا تے زبر آئیے یعنی محبت کردا اللہ نال اللہ دے رسول نال او دے یعنی اللہ دے ہو دی ضمیر اللہ وال اللہ دے رسول نال پھر فرمایا و یحبہ او دے نال محبت کردا ہے اللہ و رسولہ اللہ تے او دا رسول اے جے عظمت حضرت علی دی جناب رات گزاری صحابہ اکرام نے انتظار کر دیا تذکرے کر دیا کیدا نہ آئے گا کنو ملے گا چنڈا کیڑے نو عظمت ملے گی سویرے نماز پڑھی نا حضرت عمر کہن دینے اسی سارے ہی ایوے اچیاں اڈیاں پا بیہ کے نا پیراں تے اڈیاں چھوک کے تے اگے اگے ہو کے جناب گردنا اگے اگے کر کے اللہ دے نبی دے سامنے ہونے آ ہر کوئی کہندا ہے کہ میرا نمبر لگ جائے اعزاز اگر صحابہ اکرام اے او نبی دے اس نبی دے سامنے بیٹھے ہو جیڑا نبی اللہ دی مرضی بغیر کوئی فیصلہ کردا ہی نہیں عرشاں تو جدا انتخاب ہو چکے ہے او علی جے جیڑا نظر نہیں آندا پیا او علی ہے جنوں چنڈا ملے گا آپ نے ویکھیا سارے اگے اگے سارے ہی اگے اگے آپ نے جدو ویکھیا علی نظر نہ آئے سارے چلی نہیں اے ویکھو آپ نے فرمایا اینا علی علی کتھے حضور تے عالم الغیب نے تے پھر حضرت علی دا نہیں پتا حضرت علی کتھے رہے عالم الغیب نو تے پتا ہوندا ہر گل دا
یار ویکھو میں کہنا گل کرے سارا دین ہی ختم ہو جاندہ اگر یہ عقیدہ اتنا بگاڑ لیا جائے کہ اللہ دا کسی نو شریک بنا لیا جائے بس گل ختم ہو گئی سارے عمل برباد ہو گئے جی میرے پیارے بھائی آپ فرما دینے اینا علی علی کتھے صحابہ کہنے رہے محبوب ہو دیا تے اکھاں دکھنیاں آئی ہوئی ہیں تے خیمے چو باہر نہیں نکل سکتے اکھاں کھل دیا ہی نہیں آپ نے فرمایا علی نو لے کے آؤ سیدنا علی نو لے کے آئے آپ نے اپنا لعاب کٹ گیا اکھاں تے لایا اکھاں درست ہو گئیاں حضرت علی کہندے نے او دن جاوے تے پوری زندگی آج دا آوے اکھاں نہ دکھیاں تے نہ نظر کمزور ہوئی نظر اگے نال تیز ہو گئی سونے نبی دا لعاب تے جے صدیق دی اڈی تے لگے تے سپ دا زہر ہی مک جائے اللہ اکبر اللہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی اے چنڈا تینوں میں دینا اور اللہ فتح عطا فرمائے گا اللہ کریم نے حضرت علی دی ہاتھ تو فتح عطا فرمائی اے جے ولی دی کرامت اے ولی دی معجزہ نبی دا تے کرامت ولی دی اے دے اندر طاقت عرش والے اللہ دی بس اے جے معجزہ ہوئے یا کرامت ہوئے طاقت کے لیے ہوندی ہے اللہ دی بس اتنا کہ چبڑے ختم ہو جان اللہ اکبر اللہ میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی دے صحابی حضرت علی نکلے ایک کلا جو فتح نہیں ہو رہا سی مرب دے نال مقابلہ ہو گیا ہے اللہ اکبر مرب جلدی نال پکار کے آخدا ہے کہندا ہے تو چیز کیڑی اتنا بندہ چھوٹا جا چھوٹے جے قد والا بندہ میں تے تینوں مروڑ تروڑ دیاں گا آ میرے نال کشتی کر لے اگلی لڑائی تلواراں والی تے پھر ہوئے گی تلواراں دی لوڑ ہی نہیں پینی تلواراں دی لوڑ ہی نہیں پینی ہاتھ نال ہی مچوڑ کے تیرا گاٹا توڑ دیاں گا گردن توڑ دیاں گا اللہ اکبر اللہ اللہ اے بے اختیار جناب اگے جلدی نال بدیا حضرت علی رضی اللہ تعالی نے ایویں جناب دے نال ہاتھ لایا ہے اون پچھاڑ دتا کنڈ پر نے جناب چفار پیا ہویا دوویں لتاں انج تے باواں انج چفار کنڈ پر بجیا نہ تھلے تے جناب بے اختیار بول اٹھیا کہندا یہ شکست پاش پہلی بار گئے یہ شکست فاش مجھ کو آج پہلی بار گئے معلوم ہوتا گئے کہ تو کی حیدر کرار گئے جی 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 ضرب اکوئی ضرب نالے دا غرور ٹوٹ گیا اپنی خفت مٹان واسطے بولیا کہندا انی مرحب کہندا میں مرحبا حضرت علی بولے ان الذی سمتنی امی حیدرا کہندا میری ماں نے میرا نا حیدر رکھیا ہے حیدر جنگل دے اس شیر نو بول دے نے جڑا بڑا محیب ہووے کہندے نے میں جنگل شیر طرح بڑا ہی محیبا اے گل کہہ کے تلوار ماری مرب دے سل دے دو ٹکڑے ہو گئے سر تو پار چیر کے پار کر گئی تلوار اللہ بڑا بڑا دلیر حضرت علی بڑا بہادر کیوں جی یہ شان تھوڑی تے نہیں حضرت علی دی ہن او جڑا رافضی نا او لکھدا ہے ویکھو کو غلوب کرنے والا دین کولو بنانے والا کہندا جی پیر مولا علی نے تلوار ماری مرب دا سر دو ٹوٹے کر دیا ہویا تلوار پہلی زمین کٹ گئی دوسری زمین تیسری چوتھی پنجویں چھویں ستویں زمین کٹن لگی تے رب ڈر گیا رب ڈر گیا اللہ نے آخیا او جبریلا کہ جی او رب جلیلا جلدی جا جلدی علی دی تلوار غصے اندر ہے ستویں زمین ہی کٹ جائے گی بیل دے سنگ سنگ ہی کٹ جان گیا بیل بول والیاں کہانیاں ویکھو نا ادھر ہی آئے کسے سارے ہیں جی بیل دے سنگ بھی کٹ جان گے قیامت دا زلزلہ آ جائے گا اکھے جبریل نے جلدی نہ لا کے اپنے پر تھلے رکھے اچھا تے پر بھی کچھ کچھ کٹ گئے تے مسے مسے تلوار رکی تے زلزلہ آندا آندا بچیا لو
اے شان کوڑوں کڑی ہوئی، انا للہ و انا الیہ راجعون۔ میرے پیارے بھائی اللہ اکبر، توجہ فرمانا، حضرت علی رضی اللہ تعالی سارے قید رضی اللہ تعالی، ہاں جی، میرے نبی نے مدینے دی امانت حضرت علی دے سپرد کیتی ہے نا، آپ نے فرمایا علی قال لا تر ترضو تر ترضا ان تکون بمنزلت منزلت ہارون من موسیٰ۔ علی کیا تو اس بات پہ خوش نہیں ہے کہ میرے واسطے تو انجے جویں موسیٰ علیہ السلام واسطے ہارون سن، انہوں نے پیچھے چھڈ کے چلے گئے سن؟ علی اللہ نے فرمایا، اللہ دے نبی نے فرمایا، الا خبردار لا لیس نبی بعدی، میرے بعد کوئی نبی نہیں آئے گا۔ فرمایا اتنے پیچھے خلیفے دے طور تے پیچھے نبوت دا دروازہ بند ہو گیا، انہوں نے اللہ نے ہارون نو نبی بنایا سی نا، فرمایا حضرت موسیٰ علیہ السلام چھٹ گئے سن لوگاں دی اصلاح واسطے تربیت واسطے، ہن گل تے مکا دتی اللہ دے نبی نے، فرمایا اس طرح میرے واسطے تو اے جویں حضرت موسیٰ علیہ السلام واسطے ہارون سن کہ وہ پیچھے چھٹ گئے سن لوگاں دی اصلاح اور تربیت واسطے۔ لہذا ہاں جی علی، تو اسے واسطے خوش ہونا تینوں چاہیے۔ حضرت علی کہندے، سونیا میں عورتاں واسطے بچیاں واسطے میں انہاں دی محافظت واسطے رہ گیا، ایڈا کمزور ہاں میں، میرے ورگے بندے نوں پیچھے چھڈ کے چلے ہو؟ اللہ اکبر اللہ۔ آپ نے فرمایا علی تو خوش نہیں ہے جی، میرے واسطے منزلت دے اعتبار نال تو انج جی موسیٰ علیہ السلام واسطے ہارون سی، اللہ لیسا نبی بعدی، خبردار آپ نے فرمایا میرے بعد کوئی نبی نہیں ہوئے گا۔ گل تے مک گئی نا، اللہ اکبر اللہ۔ جی میرے پیارے بھائی توجہ فرمانا، اللہ اکبر، حضرت علی رضی اللہ تعالی میرے پیارے علی، ہاں جی جناب، اے خارجیاں دے جناب ایسے لوگاں دے پیش بہنے، ایسے لوگاں دے جناب ہتھے چڑھ گئے رہے نا، جڑے اعلان کر دے پھر دینے، ان الحکم الا للہ، کوئی علی دی حکومت نہیں، کوئی کسے دوسرے دی حکومت، حکومت اللہ دی چلے گی۔ ایت پڑھ دینے اپنی مرضی دا ترجمہ کر کے، حضرت علی دے مخالف ہو گئے، حضرت علی رضی اللہ تعالی عنہ نکلے، ان ظالم نے عبد الرحمن ابن ملجم چھپیا ہویا، ان تلوار ماری اور حضرت علی دے دماغ اندر اتر گئی، زخمی ہو گئے، اور نالی بول دے فزت برب الکعبہ، کعبہ دے رب دی قسم میں کامیاب ہو گیا۔ حضرت علی نے اتنی بات گئی، او ملجم جڑا عبد الرحمن ابن ملجم، اے ملزم پکڑ لیا گیا، اور جناب حضرت علی رضی اللہ تعالی نے فرمایا، انہوں چنگا کھلاؤ چنگا پلاؤ، نرم بسترا دیو، دی خدمت کرو، اگر میں بچ گیا زندہ رہا تے میں آپ فیصلہ کر لواں گا، اگر میں شہید ہو جاواں انہوں ہی میرے مگر ہی روانہ کر دینا، قیمت پھر قرآن تے فیصلہ ہوئے گا، پھر حدیث دے مطابق ایک قتل دے بدلے قتل ہوئے گا نا۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرت علی رضی اللہ تعالی فرما دے رہے، میں اللہ دی حضور اپنے رب کو سوال کراں گا، فیصلہ منگاں گا، اللہ میرا جرم کی سی، میں نے ظالم نے جناب شہید کیتا ہے، اور حضرت علی جدو دنیا تو جا رہے نے، اور جناب آخری بول دے الصلاۃ نماز نماز، لوگوں نماز دا ذکر کریا جے، نبیاں دے امام حضرت علی دے سسر جدو پیارے محبوب دنیا تو جاندے نے، آپ دے بھی آخری الفاظ نے الصلاۃ نماز نماز، لوگوں نماز دا ذکر کریا جے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دنیا تو گئے تے صدمے صدمے، حضرت علی شہید ہو گئے، ہر صحابی دیا کشک بار، ہر صحابی نو دلی صدماتی، اکھاں چو آنسو رکن دا نا نہیں لیندے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اتنا زیادہ صدمے نال نڈال ہو رہی ہیں، اکھاں چو آنسو بے ساختہ ہی نکلتے پے نے، نالے امی جان کہہ دیا نے، ہن جناب عرب لوگ جو چاہن
کراں انہاں نوں کوئی پچھن والا نہیں ہے مرد میدان میدان چو ہٹ گیا ہے نہ لمی جان رودیاں رودیاں قرآن دی اس آیت تے عمل کر دیاں نے جڑی میں رکوع دی پہلے آیت پڑھی اگے چل کر کے فرمایا الذین اذا اصابتهم مصیبۃ قالوا انا للہ و انا الیہ راجعون اے جے شان علی اے جے عظمت علی سنیو جیڑی تسا سنی ہے اللہ دے قرآن چو سونے محبوب دے فرمان چو حضرت علی دے اپنی زبان چو بھی سن لی تسی حضرت علی دی شان تے عظمت ہن جو مرضی جس کسے دا دل کرے خطیب ایک ایڈوکیٹ ہوندا ہے ایک وکیل ہوندا ہے اور جج تسی لوگ ہو مرضی ہے تسی کسے کہانی دے مگر لگ جاؤ مرضی ہے تسی قرآن دے سولاں نو من لو ہن تہاڈے تے فیصلہ تہاڈے تے اگلا جمعہ اللہ دے فضل نال شان سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اے اہل بیت دے بارے دے اندر صحابہ دی شان شان اولیاء اللہ بڑے بڑے خطبے لگ گئے اللہ دے فضل نال میرے شاہد فضل صاحب میرے ویر تشریف فرما انہاں نے مضمون دتے سن ہن اگوں اسی انشاءاللہ اس تو اگلا شیڈول جناب دے پیش کرانگے اللہ دے فضل نال اللہ تعالی سانو اپنی رضا رحمت نال عمل کرنے والا مسلمان بنائے صحابہ دے نال بے لاکھ قسم دی محبت اور اتنی زیادہ محبت جو قرآن نے آکی ہے جو نبی دے فرمان نے آکی ہے وہ دے مطابق اللہ کرنے دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اے چولی واسطے جی 1000 روپیہ میرا اللہ اکبر اللہ یہ تواڈے پیار نال ہی جی سارے نظام چلتے ہیں فرق کوئی نہیں پیندا 500 نال 1000 نال 100 نال 200 نال ہر بندہ یہ کہہ دے کہ میرا چلو ماڑے تو ماڑا بندہ 150 200 150 تے اللہ انہیں چی تواڈے تھوڑیا جی برکت پا دیندا ہے ایک جگہ تے حافظ آباد میں آخیا بھی میں اپیل نہیں کرنی ہاں جی صرف تعارف کروایا تے ایک بندہ 100 روپیہ لے کے آیا میں واپس کر دیتے بعد وچ مینوں کہندا کاری صاحب جی میرے 100 روپیے نال مینوں جنت ملے تانوں کوئی اعتراض ہے تسی کوڑو دینی جنت تے اللہ دینی ہے میں آکھیا وی اعتراض تے کوئی نہیں کہندا لو پھر 100 روپیہ پھڑ لو جی بسم اللہ کر کے گل کرن دا مقصد ہے سونیا اللہ دساں نال ویاں نال کیوں جی تیرے خلوص نال اللہ 150 نال 500 نال ہی جنت اللہ دے دے گا بس جنت تے ایڈی قیمتی ہے کہ بخاری دی حدیث کہ گز سوا گز جگہ نیزہ برابر نیزہ گز یا سوا گز دا ہوندا ہے نیزہ برابر جگہ خیر من الدنیا و ما فیہا پوری دنیا اور جو کچھ دنیا دے اندر موجود ہے او دے نالوں زیادہ قیمتی ہے ایک گز سوا گز جگہ ویکھو تے جنت آخری درجے تے جنتی دی جنت کنی ہوئے گی جیڑا سب چو کاٹا ملا مالا جنتی ہوئے گا جدے عمل سارے جنتیاں چو کاٹو ہونگے اے پوری زمین نو ناپ لو اس تو 10 گنا زیادہ اللہ اکبر اللہ اس ویلے پتا لگے گا بندہ پھر نہیں پلے گا پھر نہیں چکے گا کوئی موقع نہیں جان دے گا جنت دے حصول تو میرے پیارے بھائی اللہ اکبر اللہ میں پچھلے جمعے رپورٹ دسی سی بس آ چولی آندی اسی اپنی بات ختم کرنے ہاں تے بس اسی یہ تہیا کر لیا ہے کہ اسی تونوں زیادہ دیر نہیں بٹھانا تے مطلب ادا اے بھی نہیں کہ کوئی بندہ روپیہ بھی نہ دےوے تے کوئی بوری سیمٹ دی بھی نہ کدی کر لے اے نہیں مطلب ضرورت بڑی زیادہ لکھاں تے کروڑاں دی ضرورت ہے لیکن اسی تہاڈا وقت اس نالوں بھی زیادہ قیمتی سمجھنے ہاں تانوں چاہیے ہے کہ جدوں اسی تہاڈا وقت بچانے ہاں کوئی جناب اگر بوریاں دی 20 بوریاں دی ضرورت ہے 20 بوریاں دے پیسے دینے نے ہاں جی ایک بندہ دو بندے چار بندے کہے جی بعد چ لو جی 5 بوریاں دے پیسے لے لو اے جی 10 بوریاں دے پیسے لے لو اے جی اتنا تے نال کر کے اس طرح کرو گے تے آسانی پیدا ہو جائے گی ساڈے واسطے بھی آسانی ہے تہاڈے واسطے بھی آسانی ہے میں دسیا سی پچھلے جمعے کہ سانو 20 بوریاں دے اسی پیسے دینے نے اور 20 بوریاں ہور چاہی دیاں نے لیکن انہاں چ اجے تک ایک بوری بھی نہیں آئی نہ پیسے تے نہ سیمٹ ٹھیک ہے نا تے دوست بھائی ساڈے خالد محمود صاحب نے جنرل سیکٹری ساڈے انتظامیہ دے زیڈ حضری والے وہ کہندے ہوئے کاری صاحب نہیں نہیں پہلے والا ہی کام ٹھیک ہے کنیاں بوریاں کیڑا دیندا ہے کنیاں کنے سریے ٹن کیڑا دیندا ہے کنا میں کیا
چوری صاحب جو مرضی کر لو سانو اینا بندیاں دا ایتھے آنا ایتھے پہنچنا اتنا بڑا راشدہ ودنا اینا دا قیمتی وقت یہ زیادہ قیمتی ہے کسی دا دل کرے گا تے انشاءاللہ ضرور کرے گا اور اللہ دے فضل نال او ضرور دے گا تے جدا دل نہیں کردا اونوں پاویں گھنٹا بٹھائی رکھو او بد دل تے ہو کے چلا جائے گا لیکن دینا انہیں پھر بھی کچھ نہیں اس واسطے اے سودے نے دل دے حب دے خوشیاں دے سودے نے پہنچ دے تو جناب اسی میں دسیا سی کہ اے آفس لائبریری اے تواڈے سامنے جڑا بنیا پیا ہے لیکن ایدی اتے پردیاں واسطے تیاری واسطے ہیں جی بچیاں دا اتے اسی بیٹھ پیر کے بچے پڑھیا کرن گے سانو چار پکھے چاہی دینے واٹر پروف جڑے اتے لانے نے نا چار پنکھے چاہی دینے پیپ چاہی دینے کوئی بندہ ہیں جی چار بندے بعد چنا اپنا ایک ایک پنکھے دا کہہ جان ٹھیک ہے واٹر پروف بہترین قسم دے پکھے ہونے چاہی دینے ٹھیک ہے اور اس طریقے نال پیپاں دا کوئی ایک بندہ کہہ دے میں پیپ لوا دیاں گا ٹھیک ہے نا اے بعد اندر اسی کم کرنا ہے اس تو بعد اے دی تیاری واسطے اے دے واسطے کلین چاہی دیا کرسیاں چاہی دیا لائبریری واسطے کوئی جناب الماریاں وغیرہ بنانیاں او دیتے ہیں ڈیڑھ دو لکھ روپے بغیر گل کرن تو ہی لگ جاندہ ہے کیوں جی انہا تے تھوڑے تھوڑا بھی یہ خرچہ ہے گیا تے اللہ تبارک و تعالی جزا دے وے میرے پیارے بھائی جناب محترم و مکرم عبدالغفار صاحب چھوٹے ویر انہاں نے کیا سی 2000 اٹاں میں آکھا جی 3000 اٹاں دی ضرورت ہے کہندے نے 3000 پہنچ جان گیا اللہ تعالی انہاں نو 3 لاکھ روپے اس دے بدلے اللہ عطا فرماوے اسی دعا کرانگے انشاءاللہ تے اللہ بہار لا دے گا انشاءاللہ جڑا تھوڑا یا کم رہندا ہے او بھی ہو جائے گا اللہ دی مہربانی دے نال اس طریقے نال جناب اس تو بعد جڑا اگلا کام ہے نا اے میں دسیا سی کہ 1500 ٹائلٹ دا 9000 روپیہ ہے یہ بھی اجے تک کسی ساتھی نے نہیں دیتا پچھلے جمعے میں دسیا سی ٹی آر جڑے نے 10000 روپیہ جڑا پرلے کمرے تے ٹی آر پائے نے 10000 روپے دا بل ہے وہ بھی کوئی روپیہ نہیں اجے تک آیا مزید 4000 اٹاں دی اور ضرورت ہے وہ 3000 کہتیاں ہور دی لوڑ پئی اللہ ہور دے دے گا 1000 وہ میرے بھائی نے عبدالغفار صاحب نے کہتیاں اللہ جزا عطا فرماوے تو جناب اس تو علاوہ مزدوری دی بات میں کرتی تواڈے سامنے تے اے جناب ہاں جی باقی اس تو علاوہ ایک جڑی ضروری بات کرنی ہے وہ ہے کہ اسی پچھلے جمعے وی ہن نویں تو نویں بندے آئے رہے اج وی کئی نویں چہرے نے کہ اسی ایدے چ کوئی بزنس نہیں کوئی کاروبار نہیں اسی جڑا ایک اپنا کروڑ روپیہ ایتھے دیتا ہے وہ بھی اللہ دی رضا واسطے دیتا ہے کوئی بزنس نہیں سدھے سدھے پیسے ہے جڑے پلاٹ اسی کہنے ساڈے کول 3-4 بلکہ 5 عدد پلاٹ برائے فروخت موجود نے اور انہاں چوں تھوڑے بیگ جنہاں دی بہت تھوڑی ہے 40 فٹ والے بھی ساڈے کول بیگ دے پلاٹ موجود نے 2-3 مرلے والے دے بھی گزارا ہو سکدا ہے اور 50 فٹ جنہ دی بیع کے وہ بھی پلاٹ ساڈے کول 2 موجود نے 5-5 5.5 مرلے دے اور اسی طرح باقی وڈے پلاٹ نے جڑے 10 مرلے دے کوئی 15-16 مرلے دا پلاٹ ہے باقی 10-10 مرلے دے اس طرح 5 پلاٹ جناب ہور نے انہاں تو علاوہ ساڈے کول تے اے جناب اسی اے صرف اور صرف اپریل دا تے مئی دا 2 مہینے نے ہن کوئی سودا کر لوے زیادہ تو زیادہ 15 جون تک وہ باقی پیسے دے دے گا ہن پاویں لکھ پاویں 2 لکھ پاویں 5 لکھ دے کے سودا اپنا پکا کر لوے پھر ریٹ یہو رہے گا آسو پاسو جڑے پلاٹ وک رہے نے انہاں تو اسی ضرورت دے بنا تے 25000 روپیہ فی بندلا کٹ دیاں گے آن کے ساتھی وزٹ کرو علاقے جو پوچھو آسو پاسو پوچھو کس طرح پلاٹ وک رہے نے 25000 روپیہ اسی کم دیاں گے تھوڑی قیمت یعنی کٹ قیمت تے تے لہذا اس واسطے اس خوشی نال ایک تے ساڈے دوست ساڈے قریب آن گے یونیورسٹی دے نال نال انہاں نوں جگہ مل جائے گی اپنے دوستاں نوں لے کے آؤ اپنے بھائیاں نوں اپنے عزیزاں رشتہ داراں نوں پلاٹ دعا دیو اور آپ لے لو کوشش کرو کہ ود کے لو ایک پلاٹ اگر کسی نے لے لیا ایک بچہ ایتھے گھر رہ کے وہ آلہ قسم دا جج لگ گیا یا ڈی ایس پی آلہ عہدے تے پہنچ گیا قرآن دا قاری بنیا ہویا حافظ بنیا ہویا عالم پورا بنیا ہویا اللہ دا ولی متقی پرہیزگار تربیت نال بنیا ہویا تے پھر وہ پلاٹ تے مفتی پی گیا نا وہ پلاٹ مفت ہی ہے تہانوں ہر بچہ نہ چھڈن جانا نہ لین جانا یہ یونیورسٹی جانے تے دا کام جانے ادارہ جانے ساڈے انتظامیہ والے جانن اللہ دی مہربانی نال بہت فائدہ ہوئے گا پھر بعد وچ کوئی نہ کہے جدوں وک جاندے نے پھر کہو میں تے لینا سی میں بعد دین واسطے تیار ہاں پھر پاویں کوئی ڈبل قیمت دے ساڈا سودا جڑی گل جے دے نال ہو گئی اوتھے ڈن ہو جانی ہے کہ اے ساڈے کول ٹائم تھوڑا ہے مجبوری دی بنا کے دے رہے ہاں میں اور جناب پھر انہاں پلاٹاں دے سارے پیسے 1 روپیہ بھی نہ تے کسے نے کس وچوں کوئی کمیشن لینا نہ تسی کسے نوں دینا سیدھے سادے پیسے آپ پاویں مالکاں نوں جا کے اپنے ہتھی پیسے دے دو لطف آ جاوے تواڈے پیسے پلاٹ تواڈے ذاتی بن گے پراپرٹی اپنی ذاتی بنے گی تے پیسے تواڈے اللہ دے
کارے جان گے کیڑی خوش قسمتی ہے اے ساتھی جناب بعد وچ کوئی بندے پوری رپورٹ لینا چاہن مزید اگر جی او کوشش کر ہن جلدی ٹائم تھوڑا میں وقت تو پہلے دس رہا پہلے ساڈی گل چلی سی ایک واری جدوں اسی 1-4 بیانہ پورا کرنا سی دو پلاٹ اسی ادوں دتے تے جناب دوست میرے انتظامیہ والے ساتھی کہندے کر صاحب بہت لیٹ دسیا ٹائم تھوڑا ہن تے بھائی یوسف بٹ صاحب صدر محترم الحرمین دے صدر نے ساڈے ہن تے اسی 3 مہینے پہلے تو دس دے پئے ہاں نا 3 مہینے ہو چکے نے تے 2 مہینیاں دا اجے ٹائم ساڈے کول ہے ہوں تے کوئی ایسا اعتراض نہیں نا رہے گا کہ ٹائم تسی دتا دسیا تسی لیٹ ہے اس واسطے میں ہوں تہاڈے مشورے نال چلنا تے غلطیاں بھی گھٹ ہوندیاں نے کلا بندہ سا تے غلطیاں زیادہ ہوندیاں سن ہن سارے تسی انتظامیہ الحمدللہ اور تسی نال شانہ بشانہ مشاورت واسطے اللہ تعالی جزا عطا فرمائے اس واسطے میرے پیارے بھائی تے مختصر جڑا اجلاس ہے میرے سارے دوست سارے احباب میرے پیارے ویر تشریف فرما رہنا میرے ڈاکٹر معظم صاحب میرے شاگرد ماشاءاللہ جدہ چ رہندے نے پاکستان بھی رہندے نے اتھوں دے میرے شاگرد نے وہ بھی تشریف فرما رہن تھوڑی دیر واسطے میرے جناب این جی صدر محترم تساں تے انشاءاللہ بیٹھنا ہی بیٹھنا ستارت تہاڈی اجلاس ہوئے گا تھوڑا جہا 15-20 منٹ تو زیادہ نہیں کدی 20 منٹ ہوئے لیکن کدی 10 منٹ بعد بھی اجلاس ماڑی جی رپورٹ دینی ہے لینی ہے کی کیتا کی نہیں کیتا بھی اگے کی کرنا سی کیوں جی پتہ تے سارے بندیاں نوں گل تے ہو گئی ہے جڑی سٹیج تے ہونی سی اس واسطے لیکن زیادہ دوست جڑے بیٹھن گے زیادہ مشورے دے اندر میرا دل ودے گا مینوں خوشی ہوئے گی تہاڈے بیٹھن دی تے تھوڑی دیر تشریف رکھیا جی سنتا پڑھ کے اللہ جزا عطا فرمائے اور باقی جناب اس تو علاوہ دعاواں دی درخواستاں نے اللہ تبارک و تعالی تمام بیماراں نو شفا عطا فرمائے فوت شدگان نو اللہ جنت اعلی مقام عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسوله الکریم ربنا حفظنا من مصائب الدنیا والآخرة ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء الله يغادر سقما يا إله العالمين يا أرحم الراحمين سد صغيرا كبيرا گنا معاف فرما اللہ جی پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما تمام بیماراں نوں صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرما یا اللہ جتنے بیمار نے سب نوں صحت اور تندرستی عطا فرما اللہ فوت ہو جان والیاں نوں کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما اللہ سونے اپنے دروازے دے منگتیاں نوں خالی نہ موڑ ساڈیاں عرضاں قبول فرما لے اللہ جتھے کتے دین دے مراکز قائم ہو رہے نے یا قائم نے اللہ قیامت تک انہاں نوں قائم دائم رکھیں ان مراکز دے آباد کرنے والے انتظام تمام فرمانے والے اللہ انہاں دنیا آخرت دیا بھلائیاں عطا فرمائیں یا اللہ اس مرکز الجامعۃ الحرمین مرکز الحرمین یونیورسٹی نوں بھی اللہ سونے اپنی رحمت نال دن دگنی رات چوگنی ترقی عطا فرما اللہ جی اپنے غیب دے خزانے جو ساڈی مدد فرما اللہ جتنے میرے ویر کوششاں فرما رہے نے اللہ سونے انہاں دی کوششاں دی وجہ کر کے نہ دے رزق اندر مال اندر گھر بار تے آل اولاد اندر برکتاں ہی برکتاں عطا فرما اللہ اس نیکی دی وجہ کر کے انہاں دے بچیاں اولاداں نوں قرآن دے قاری حافظ عالم بامل بنا یا اللہ رزق بھی بدھا دے مال بھی بدھا دے آل اندر بھی اضافہ فرما دے اللہ ہر چیز نو رزق مال آل اولاد اللہ سارے نو باعث برکت بنا یا اللہ سونے جدو تک سانو زندہ رکھے بڑی ہی شان نال جدو مارے تے ماری پختہ ایمان نال اللہ خاتمہ ایمان تے فرما مرد ویلے کلمہ نصیب فرما جو دلاں چ نیک ارادے نے سب دے سارے پورے فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي